اللہ اکبر کبیرہ. خرابیاں دی سب تو بڑی جڑ، معاشرے دی خرابی دی سب تو بڑی وجہ شرک ہے. معاشرے دی سب تو بڑی وجہ بدعت ہے. بدعت دے اندر لوگ بہ گئے جناب والا. معاشرے دی خرابی دی وجہ فحاشی جے، معاشرے دی خرابی دی وجہ بغیرتی جے، معاشرے دی خرابی دی وجہ زنا جے، معاشرے دی خرابی دی وجہ ظلم جے، معاشرے دی خرابی دی وجہ میں جڑی سمجھنا وا بندہ اللہ دے تعارف نو پہچان ہی نہیں سکیا. بندہ اللہ نو صحیح معنیٰ دے اندر پہچان ہی نہیں سکیا. میرے بھائیو اللہ پاک دے صفاتی نام یاد کرو. اللہ پاک دے اسماء الحسنہ سونے سونے ناماں نو یاد کرو. سمجھو انہاں نو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو. آپ علیہ السلام نے فرمایا میرے سے آبا غور کریا جے جیڑا بندہ اللہ پاک دے 99 نام یاد کردا ہے، ایک گھٹ 100 اللہ پاک دے نام یاد کردا ہے، یاد کر کے انہاں نو سمجھدا ہے، سمجھ کے انہاں دے مطابق عقیدہ بناوندا ہے، انہاں دے مطابق عقیدہ بنا کے اپنی زندگی گزاردا ہے. اپنے علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله
فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خير فإن الله شاكر عليم. میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے جنتوں میں چنوار دیواں میں اولاد بہنا تے بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگتوں میں سردار جگتوں جگوار دیواں او دی جتی تو میں پگوار دیواں. ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و برکاتہ ہو جو ارض و آسمان دا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کلا ابد تک کلا رہے گا. کل قیامت والے دن اس کلے بادشاہ دی بادشاہی ہوئے گی، اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی.
درود و سلام سید الاولین والآخرین امام الحرمین امام القبلتین امام المتقین امام المرسلین امامنا حسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شہد نالوں میٹھے پھلا نالوں زیادہ خوشبودار میری سونی سچی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہوں رحمت اور بخشت دی دعا آل رسول اصحاب رسول تابعین ادام اولیاء کرام ائمہ دین بزرگان دین محدثین فقہائے دین رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین۔ عزیز دوستو، بھائیو، بزرگوں، گزشتہ دو خطبات جمعہ المبارکہ تسی سونے پیارے اللہ دے نامہ دا تذکرہ سماعت فرما رہے ہو۔ پچھلے خطبہ جمعہ دے اندر اللہ پاک دے سونے دن نامہ دا تذکرہ تسی سنیا۔ اللہ قادر بھی ہے، اللہ قدیر بھی ہے اور اللہ مقتدر بھی۔ گزشتہ جمعے دے اندر تسی اللہ پاک دے تین نام سنے، قاہر، قہار اور جبار اللہ ہے۔ اور آج بھی اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر تسی سونے اللہ پاک دے سونے تین نامہ دا تذکرہ سماعت فرماؤ گے۔ میرا بڑا ہی دل کرتا سی اللہ پاک دے نامہ دا بھی ذکر ہوئے کہ سانوں پتہ چلے، معاشرے دے پتہ چلے، نوجوان نسل کو پتہ چلے اللہ پاک دے نام کتنے کتنے پیارے اور اللہ پاک دے صفاتی نام کتنے سونے تے چنگے لگدے نے بندہ جدوں یاد کرے اور پھر ترجمے دے نال یاد کرے، معنی مفہوم ذہن دے اندر رکھ کے یاد کرے، اللہ پاک کو مقام بھی بڑا بندے ہوں عطا فرمان کے۔ دعا کرو شروع دے اندر اللہ پاک سانو دنیا دی محتاجی تو محفوظ فرمائے۔ اللہ پاک سانو جب تک زندہ رکھے صرف اپنے در دا، اپنی ذات دا اللہ محتاج بنا کے رکھے۔ اور دعا کرو اللہ پاک ساڑھے بچیاں نیک بنائے، اللہ ایمان والا بنائے۔ اصل وجہ بنیادی میں جڑی سمجھنا وا بچیاں دی تربیت دے والے نال وہ یہ ہوئی کہ بچیاں نوں اسی تربیت نہیں کردے، دین والے لے کے نہیں آندے، دین دے معاملے چ اتنی سختی نہیں کردے، جن دی وجہ تو نسلاں دیاں نسلاں برباد ہو رہی نے، لوگ دین تو دور ہو رہے، سوشل میڈیا دا دور ہے، نیٹ دا دور ہے، لوگ بے حیائی دے ورل آوارگی دی طرف، فحاشی دی طرف رواں دوا نے، دین دے معاملے تو دور نے۔ اسی نہیں سوچیا ساڑی اولاد نماز پڑھ دیئے کہ نہیں پڑھ دی، اسی نہیں سوچ دے ساڑے بچے نے قرآن دی تلاوت کی تھی یا نہیں کی تھی، ساڑے بچے نماز والے جاندے نے کہ نہیں جاندے۔ ان دے اندر میں سمجھنا والدین دا قصور ہے کیوں نہ سختی نہیں کی تھی، جس طرح سکول دے معاملے دے اندر بچیاں دی سختی ہوتی ہے، اس طرح سانو دین دے معاملے دے اندر بھی سختی کرنی چاہیے ہے۔ ان دا پھر نتیجہ کی نکلے گا؟ جدو تسی دنیا تو جاؤ گے، بچہ قرآن دا ایک لفظ پڑھے گا، جنہ انہوں ثواب ملے گا، انہوں اللہ قبر چے بیا تو انہوں ہی عطا فرمائے گا۔ دعا کرو اللہ ساری اولاداں نیک بنائے۔ اور اللہ رب العالمین سانو ساریاں بیت اللہ تے مسجد نبوی دی بار بار حاضری نصیب فرما۔ میں ہر جمعے دے اندر دعا تقریباً کرنا ہوا کیونکہ جمعے والی گھڑی بڑی قبولیت دی گھڑی ہوتی تے اللہ پاک ساڈے ساریاں دے حال تے رحم کر کے سانو بیت اللہ دی بار بار حاضری نصیب فرمائے۔ اور یہ بھی دعا کرو اللہ ساڈیاں نسلاں نوں دیندار بنائے، اللہ ساڈے اولاداں نوں نیک بنائے، اللہ سانو ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے، اللہ ماپیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ یہ پتہ ادو لگدا ہے جدوں ماپے ٹر جاندے نے
پھر بندہ ڈھائیاں مارن تو سوا کچھ نہیں کر سکتا، پھر بندہ ترسدا ماں دی جھڑک نو ترسدا، باپ دی جھڑک نو ترسدا، انہاں دیاں آوازاں سنن نو ترس جاندا ہے۔ یار سانو اسی سوچنے ہاں سانو قاری صاحب کہن والے بھی بڑے نے، بھائی کہن والے بھی بڑے نے، شاید صاحب بھی کہن والے بڑے نے، ساڈی عزت کرنے والے بھی بڑے نے، اسی تے اس قابل نہیں سا جس قابل تے اللہ نے ساڈی عزت بنا دیتی، اس مقام تے رب نے سانو لیا کے کھڑا کر چھڈیا، ہر الفاظ دے نال سانو پکارن والے موجود نے، نہیں پکارن والا تے وہ باپ نہیں پکارن والا جڑا بیٹا کہہ کے گل نہ لان والا سی۔ آج انہاں الفاظاں نو ترس گئے ہیں۔ لوگوں باپے زندہ نے قدر کرو، احترام کرو۔ جے دنیا تے جس بندے دے ہوتے ہوتا ماں پیو راضی، رب رحمان کہتا ہے میں آسمانہ تے بیٹھا اس بندے تے راضی ہوں، تے جندے تے ماں پیو ناراض تے آسمانہ تے بیٹھا رب کہتا ہے میں بھی ہوتے تے ناراض ہوں۔ ماں باپ دی قدر کرو۔ تے دوسری بات، ساڈا معاشرہ بڑا خراب ہو گیا، بہت زیادہ خراب ہو گیا، بد عقیدگی، عقیدہ خراب ہے، بد دیانتی، خیانت، برائی، زنا، فحاشی، پورے دا پورا معاشرہ ہی خراب ہو گیا۔ معاشرے دیاں خرابیاں ہی خرابیاں نے، اور اسی سمجھنے ساڑھے معاشرے دے اندر سوراخ ہو گیا، اس سوراخ دے ذریعے اچھائیاں جا رہی ہیں، اس سوراخ دے ذریعے نیکیاں ضائع ہو رہی ہیں۔ اس سوراخ نو بند کرو، اس سوراخ نو بند کر کے اپنیاں نیکیاں نو محفوظ فرما دو۔ تمہیدی گلاں یہ جدو معاشرہ سلجھ جائے گا، معاشرہ ٹھیک ہو جائے گا، پھر اللہ پاک اسلام کو غلبہ عطا فرما دے گا، اللہ پاک مسلمانوں کو غلبہ عطا فرما دے گا۔ آج معاشرے دنیا دے اندر دیکھ لو، مسلم ممالک نو کافراں نے جوڑ کے رکھ چھڈیا، انہاں دے تے ظلم و ستم کرتے پے نے، وجہ اسی آپس دے اندر ہی درست نہیں ہے۔ ساڈے اندر معاشرے دیاں خرابیاں، نوجوان خراب ہونے دی وجہ، نوجواناں دی خراب ہونے دی وجہ بنیادی او دین تو دور دے۔ اچھاند ایک نصیحتی گلا میرا آج دل کر رہا سی تواڈے نال کرن نو کہ نوجوان میں کیوں کر رہے ہیں، جدو انہاں دے تے محنت ہوئے گی نا، جدو انہاں دے تے محنت ہوئے گی، پھر ایک ہوئی بڑھن کے جدو جوان ہون کے بڑے ہون کے، انہاں ہی پھر دین دا دعوت دار بننا، دین دے ٹھیکیدار بھی بننا، دین نو انہاں ہی سنبھالنا ہے، پھر معاشرہ سلجھے گا۔ آج لوگ نوجوان خراب ہو رہے نے، وجہ دین تو دوری، وجہ نماز تو دوری، وجہ صدقہ خیرات تو دوری، وجہ والدین دی نافرمانی، وجہ استاد دی نافرمانی، وجہ بڑیاں دی نافرمانی۔ کیوں؟ نیٹ دے دور تے موبائلاں تے ویکھ ویکھ کے اداکاراں، گلوکاراں، فنکاراں دیاں اداکاریاں ویکھ کے، ڈرامے دیکھ کے آج نوجوان نسل تباہ و برباد ہوگی تے والدین دے نافرمان بن گئی۔ تسی بھی کہو گے کی خوش گئیاں گلاں کرن لگ گئے، اے اج جدوں سمجھ آن گیاں نا پھر پتہ چلے گا۔ میرے بھائیو، پہلے نا معاشرے دے پہلے وقت دے اندر جڑے بزرگ ہو گئے نا انہاں نوں پتہ ہے، پہلے معاشرے دے اندر برائی دے چند اڈے ہوندے سن، سینمے ہوندے سن، محلے دے چند افراد، 4-5 افراد سیلمیاں دے اندر جاندے سن، فنکاراں نوں ویکھدے، اداکارہ گلوکار جڑے لوگاں نوں برائی دی طرف بلا رہے انہاں نوں ویکھدے تے سارے محلے والے انہاں نوں برا جانیا کرتے سن، انہاں تو بچدے سن۔ اور اج دے دور دے اندر ہر بندے دی جیب دے اندر موبائل ہے، اوتے فحاشی، برائیاں، بریاں گلاں سن رہا، ویکھ رہا، سارا کچھ کر رہا ہے۔ میرے بھائیوں، نوجواناں نوں بچاؤ، اپنی تنہائی نوں پاک کرو۔ جدوں تہاڈی تنہائی پاک ہو جائے گی پھر اللہ پاک دے تسی بری بن جاؤ گے۔ جے تنہائی نہ پاک ہوئے گی، اج تسی دیکھ لو کالجاں دے اندر، یونیورسٹیاں دے اندر کیسی پڑھائی آ گئی، عشق مٹکے دیاں پڑھائیاں کرائیاں جا رہیاں،
فنکشن کرائے جا رہے ہیں، یہ ساری دی ساری بنیادی وجہ یہ ہی بنی ہوئی ہے۔ اپنے بچیاں نو دیندار بناؤ، نیک تربیت کرو۔ سوشل میڈیا نا جیڑا یہ بندے واسطے عذاب بھی بن گیا تے بندے واسطے صدقہ جاریہ بھی بن گیا۔ عذاب جس طرح دا گند ریکارڈ کرواؤ گے وہ تہاڈا گند لوگ سنن گے، لوگ ویکھن گے، تسی قبر دے اندر چلے جاؤ گے وہ تہاڈا گند سنتے رہن گے، ویکھتے رہن گے، جنہ انہاں نوں گناہ ہوئے گا نال تینوں قبر چ پیا بھی عذاب ہوتا رہے گا۔ تے جے تو سوشل میڈیا دا چنگا استعمال کیتا ہویا، کوئی نبی پاک دی حدیث نو شیئر کیتا ہویا، جننے لوگ سنن گے، یار ایک بندہ بھی سن کے عمل کرنا شروع کر دے تو ہٹی میری نجات کا ذریعہ بن جائے گا، ثواب دا ثواب بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ خرابیاں دی سب تو بڑی جڑ، معاشرے دی خرابی دی سب تو بڑی وجہ شرک ہے، معاشرے دی سب تو بڑی وجہ بدعت ہے۔ بدعت دے اندر لوگ بہ گئے جناب والا، معاشرے دی خرابی دی وجہ فحاشی جے، معاشرے دی خرابی دی وجہ بغیرتی جے، معاشرے دی خرابی دی وجہ زنا جے، معاشرے دی خرابی دی وجہ ظلم جے، معاشرے دی خرابی دی وجہ میں جڑی سمجھنا وا بندہ اللہ دے تعارف نو پہچان ہی نہیں سکیا، بندہ اللہ نو صحیح معنی دے اندر پہچان ہی نہیں سکیا۔ میرے بھائیو، اللہ پاک دے صفاتی نام یاد کرو، اللہ پاک دے اسماء الحسنہ سونے سونے ناماں نو یاد کرو، سمجھو انہاں نو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو، آپ علیہ السلام نے فرمایا میرے سے آبا غور کریا جے، جیڑا بندہ اللہ پاک دے 99 نام یاد کردا ہے، ایک گھٹ 100 اللہ پاک دے نام یاد کردا ہے، یاد کر کے انہاں نو سمجھدا ہے، سمجھ کے انہاں دے مطابق عقیدہ بناوندا ہے، انہاں دے مطابق عقیدہ بنا کے اپنی زندگی گزاردا ہے، اپنے ذہن دے اندر اللہ پاک دے 99 ناماں نو یاد رکھدا ہے، انہاں نو سمجھ کے زندگی گزاردا ہے، عقیدہ انہاں دے مطابق گزاردا ہے۔ اللہ فرماندے میرے 99 نام یاد کرنا تیرا کام میں، سمجھنا تیرا کام میں، ان دے مطابق زندگی گزارنا تیرا کام میں، کل قیامت دا دن ہوئے گا میں تینوں بغیر حساب و کتاب جنت الفردوس دا داخلہ عطا فرما دے گا۔ کیوں جی مشکل کام ہے؟ اور یار چلو گئے گزرے 3 نام ہی ایک دن سے یاد کر لو، مہینے دے اندر 99 نام یاد ہو جان گے۔ جمیندار لوگ آنے اللہ بھی ساتھوں دا پڑھنا ہی نہیں آتا، عربی آتی نہیں، ایڈیاں اوکھیاں سپریواں دے نا یاد ہو سکتے لے، ایڈیاں اوکھیاں کھادا دے نا یاد ہو سکتے تے رب دا نا یاد نہیں ہو سکتا۔ وہ یہ سودا مہنگا کوئی نہیں دے، یہ تجارت مہنگی کوئی نہیں دے، اور 3 نام 9 نام دا میں تو انہوں آج دے جمعے چے دس دے نے، 3 اس تو پچھلے جمعے دسے، 3 پچھلے جمعے دسے، 3 دا آج جمعے دے اندر تذکرہ ہے۔ تے پہلا نام کی ہے؟ اللہ پاک دا پہلا نام شاکر۔ آج نا میں شین تو شروع ہونے والے جڑے اللہ دے 3 نام نے نا وہ میں بیان کر دیں۔ ایک اللہ دا نام ہے شاکر، ایک اللہ دا نام ہے شکور، ایک اللہ دا نام شین تو شروع ہونے والا شہید۔ 3 نامہ دے آج انشاءاللہ تذکرہ ہے۔ شاکر دا معنی آج صاحب شاکر دا معنی ڈاکٹر صاحب توجہ کریا جی، شاکر دا معنی ہے اللہ قدردان ہے، قدر کرنے والا، اللہ بندے دی قدر کرتا جے، بندہ نیکی کرتا ہے رب دی قدر کرتا ہے، بندہ روزہ رکھتا ہے رب دی قدر کرتا ہے۔ اللہ فرماندے میں شاکر ہاں، قدردان ہاں۔ اور دنیا دا بندہ کسی دی قدر کرے نا، عزت کرے، وہ بندہ بڑا بھودتا ہے، فلاں بندہ میری یار بڑی قدر کرتا ہے، میں جاننا بڑے پیار تے احترام دے نال ملدا ہے۔ اور جیڑا ساری کائنات دا بادشاہ دا بادشاہ جس بندے دی قدر کرے ان دا مقام کتنا ہوئے گا، ان دا احترام اللہ دے ہاں کتنا ہوئے گا۔ اللہ فرماندے میں قادر جے، میں قدیر بھی ہاں، میں مقتدر بھی ہاں، میں قاہر ہاں، قہار ہاں، جبار ہاں۔ اللہ فرماندے میں شاکر شکور تے شہید بھی ہاں۔ شین تو شروع ہونے والے 3 نام،
تے میرا پیغام میں ریکارڈ کرنا پہ تھانوں شیئر کراں گا. کوشش کریا جی آ جڑی ہن گل کرن لگا نا تواڈے کول آ جائے گی اینوں لازمی شیئر کریا جی. میرا پیغام لوگوں تک لازمی پہنچایا جی. میں پیغام دینا چاہنا وا وزیر تعلیم رانا سکندر حیات صاحب کے نام میرا پیغام ہے. تسی یہ انہاں تک میرا پیغام پہنچانا ہے. رانا سکندر حیات صاحب تانوں اللہ پاک نے ایک عہدہ عطا کیتا ہے. تسی وزیر تعلیم دے تعلیم دے وزیر ہو. تسی پورے پنجاب دے تانوں انہاں وزیر بنایا سی ایم صاحبہ نے. تے تواڈے تے ذمہ داری میں ایز اے پاکستانی حیثیت دے نال تانوں میں پیغام دینا. کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر سکولاں دے اندر جس طرح نصاب ہے اس نصاب دے اندر اللہ پاک دے ناماں نوں بھی شامل کیتا جائے. کیوں جی تسی ساتھ دیو گے نا؟ اے چاہندے جے نا اللہ پاک دے ناماں دا بھی انہاں دے اندر شامل کیتا جائے. باقاعدہ پھر جدوں سالانہ یا شمشائی تسی امتحان لیندے ہو نا سالانہ رانا سکندر حیات صاحب جی جدوں تسی امتحان لیندے ہو اس امتحان دے اندر تسی سالانہ ایک سوال لکھو اللہ دے ناماں دے متعلق سوال آئے ترجمے دے نال سوال پوچھو. یہ تواڈے مڈل دا نصاب ہونا چاہیے تواڈی میٹرک دا نصاب ہونا چاہیے. تے رانا صاحب جدوں تسی ایک کام کر دیتا ایندے تے محنت کر دیتی بچے اللہ دے نام یاد کرن گے ترجمے دے نال یاد کرن گے. جدوں یاد کرن گے جنہ انہاں نوں ثواب ملے گا رانا صاحب اتنا تانوں بھی ثواب عطا فرمائے گے. تے انہاں سانوں بھی اللہ ثواب عطا فرمائے گا. اسی تانوں مشورہ دیتا ہے یار صلاحی مشورہ تا بندہ دے سکدا ہے نا. رانا صاحب ایک کام نوں ضرور اپناؤ. تین اللہ دے نام اللہ شاکر بھی ہے اللہ